السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون۔ صدق الله مولانا العظيم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 27 محرم الحرام سن 1444 ہجری بمطابق 26 اگست سن 2022 آسمان ہدایت دے درخشندہ اور تابندہ ستاریاں وچوں ایک عظیم ستارے اس مقدس جماعت جو جماعت محمدی ہے، اس جماعت دے ایک عظیم رکن سیدنا حضرت ثابت ابن قیس ابن شماس انصاری رضی اللہ تعالی عنہ دے حالات و واقعات نال اج دا خطبہ جمعۃ المبارک معنون ہے۔ نبی اکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبوت دا اعلان کرن تو بعد کچھ عرصہ چھپ کے صحابہ کرام نو کچھ لوگ جو مسلمان ہوئے انہاں نو دین دی تبلیغ کیتی اللہ دے حکم دے مطابق، اور 6 سال تو بعد
اللہ ذوالجلال والاکرام نے حکم دے دیتا کہ اے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وانذر عشیرتک الاقربین، ہن اپنے رشتہ داراں کھلم کھلی تبلیغ فرماؤ، انہاں ڈراؤ اللہ تو۔ رشتہ داراں تبلیغ شروع کیتی، پھر آہستہ آہستہ میرے پیغمبر دا حلقہ احباب بننا شروع ہو گیا۔ بیرون شہراں دے اندر بھی میرے پیغمبر دی دعوت دا پتہ چلیا اور دعوت پھیلنا شروع ہوئی۔ نبوت دا 12واں سال ہے، یعنی میرے مصطفیٰ نو اعلان نبوت کیتیاں 12 سال ہوئے نے۔ یثرب جتھے میرے پیغمبر سونے جدوں تک تشریف نہیں لے کے گئے، اس شہر دا نام یثرب سی، جو میرے پیغمبر دے تشریف لے جان تو بعد، آپ دے ورود مسعود تو بعد، آپ دے مبارک قدم لگن تو بعد جیڑا شہر مدینہ الرسول ٹھہریا۔ مدینہ منورہ دے صرف 6 بندے مسلمان ہوئے نے، نبوت دے اعلان کیتیاں میرے پیغمبر نو 12 سال ہو چکے۔ مکے دے اندر تو اسلام پھیل چکا ہے، لیکن مدینے دے اجے صرف 6 لوگ مسلمان ہوئے۔ تو مدینے دے اندر مبلغ بنا کے اسلام دی تبلیغ نو عام کرن واسطے، اسلام نو متعارف کروان واسطے میرے پیغمبر نے ایک صحابی نو سن 12 نبوت دے اندر مبلغ بنا کے بھیجیا، جنہ دا نام حضرت مصعب بن عمیر ہے رضی اللہ تعالی عنہ۔ حضرت مصعب بن عمیر نے جا کے مدینے دے اندر قبیلہ بنی عبد الاشہل دے 2 سرداراں مسلمان کیتا، ایک حضرت سعد بن معاذ اور ایک حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہما۔ میرے پیغمبر دے بھیجے ہوئے مبلغ دی دعوت تے جنہ لوکاں نے دین اسلام نو قبول کیتا، مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ دے دعوت دین تے جڑے لوگ مسلمان ہوئے، اونا لوکاں وچ ایک عظیم صحابی حضرت ثابت ابن قیس نے رضی اللہ تعالی۔ یہ انصار دے بہت بڑے سردار نے، اور انصار نو جان دیو نا انصار کیوں کیا جاندہ ہے، کہ انہاں نے مکیوں ہجرت کر کے آن والیاں دی مدینے آن تو بعد مدد کی تھی۔ تو اتھو ایک نقطہ بھی نکلتا ہے کہ جیڑا کسے گرے پڑے دی ماڑے بندے دی مدد کرے او انصاری ہے، دوجا انصاری کیوں بھائی؟ انصاری دا معنی ہی مددگار ہوتا ہے۔ اللہ اکبر۔ اللہ ذوالجلال والاکرام نے ان انصار نو بڑی شان عطا فرمائی۔ ایک مقام تے رب ذوالجلال والاکرام نے مہاجرین و انصار دوواں دا تذکرہ فرما کے نا قرآن کریم دے اندر، تے دوواں نو ایک تمغہ دیتا ہے بڑا حسین اور یادگار قسم دا تمغہ۔ سورۃ التوبہ ہے، 11واں پارہ ہے۔ فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان۔ فرمایا
پہل اسلام قبول کرن والے مہاجراں وچوں تے انصاریاں وچوں والذین اتبعوہم بإحسان تے نیک کماں دے اندر مہاجراں تے انصاریاں دی اتباع کرن والے لوگ اللہ کی انہاں واسطے اعلان ہے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ میں انہاں تے راضی ہاں اے مہاجرین و انصار میرے تے راضی نے رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار اللہ فرماندے نے مہاجرین و انصار میں انہاں تے راضی ہاں اے میرے تے راضی نے تے جدو اے میرے کول آن گے میں انہاں واسطے ایسیاں جنتاں تیار کر کے رکھیاں ہویاں نے جنہاں جنتاں دے تھلے نہراں چل دیاں ہون گیاں اے مہاجرین دی بھی شان ہے اور انصاریاں دی بھی شان ہے ان انصاریاں دے ایک بہت بڑے سردار سن جنہ دا نام حضرت ثابت ابن قیس ابن شماس رضی اللہ تعالی عنہ ہے میرے پیغمبر سونے دا یہ بڑا عظیم صحابی ہے میرے پیغمبر سونے دے جدو اسلام دے اندر داخل ہوئے ہے اجے میرے آقا تے ہجرت کر کے مدینے دے اندر تشریف نہیں لے آئے اے مصعب بن عمیر دی دعوت تے مسلمان ہوئے ہے پھر جدو میرے پیغمبر دے ہجرت کرن دا وقت آیا ہے نبوت دا 13واں سال ہے اللہ اکبر کبیرہ ابو بکر صدیق تے میرے نبی سونے مکیوں ہجرت کر کے مدینے والے آ رہے نے ادھروں مدینے دے لوکانوں بھی پتہ لگ گیا ہے کہ جدا تساں کلمہ پڑھیا ہے وہ تہاڈا مہمان محمد سونا ہجرت کر کے تہاڈے وال آ رہا ہے صلی اللہ علیہ وسلم مدینے دیا لوکانوں پتہ لگ گیا ہے ہر روز صبح صبح اپنے گھراں وچوں باہر نکل کے مدینے دے مرد تے مدینے دیاں عورتاں تے چھوٹے چھوٹے بچے تے بچیاں اپنے گھراں تو باہر نکل کے ویکھدے نے انتظار کردے نے کتے سانو سونے نبی آوندے نظر آ جان جدوں دھوپاں چھا جاندیاں نے یہ پھر پرت کے اپنے گھر آ جاندے نے اگلے دن صبح صبح پھر آ جاندے نے دھوپ چڑھ دیئے تے پھر گھر واپس چلے جاندے نے اللہ اکبر کبیرہ ایک دن اسی طرح میرے پیغمبر سونے دا انتظار کر رہے نے جدوں دھوپ چڑھ گئی اپنے گھر واپس آ رہے نے ادھروں یہودی ایک دی نظر پہ گئی ایک یہودی نے ویکھیا اونٹ تے سواری تے 2 بندے آ رہے نے بڑے مقدس چہرے نے بڑے منور چہرے نے مدینے والے انو دوروں ایک اونچے ٹیلے تے کھلو کے مخاطب کر کے کہندا ہے اوے مدینے والے ہو اوے یسرب والے ہو جس سونے دا تانوں انتظار سی مینوں یقین ہے او سونا آ گیا جے اللہ اکبر او سونا تشریف لے آیا ہن ہر پاسے خوشی اور مسرت انبساط دا سما ہے منظر بڑا شادمانی دا نظر آ رہا ہے مدینے دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں اپنے گھراں دیاں چھتاں تے چڑھیاں نے میرے پیغمبر سونے دا استقبال ہو رہا ہے اور کی کہندیاں نے طلع البدر علینا من سنیات الوداعی وجب الشکر علینا مادا للہ دائی ایوہ المبعوث فینا جئت بالامر المطاعی آج
اج چن خوشی دا چڑھیا نی نبی قدم مدینے دھریا نی اج چن خوشی دا چڑھیا نی نبی قدم مدینے دھریا نی سارا شہر مدینہ ٹھریا نی سارا شہر مدینہ ٹھریا نی ویکھو رونقاں شہر بازار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو مار دیاں نی کیسے سونے ویلے آئے نے سکے بوٹے پھر ہرے آئے نے نی کڈے سونے ویلے آئے نے سکے بوٹے پھر ہرے آئے نے نبی پاک مدینے آئے نے اسی گولیاں اس سرکار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں اللہ اکبر کبیرہ ساڈا مدنی پیر لسانی نی مائی آمنہ دا دل جانی نی ساڈا مدنی پیر لسانی نی مائی آمنہ دا دل جانی نی جبریل جدا دربانی نی اسی تن منے اس تو وار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو مار دیاں اے ساریاں بچیاں میرے سونے نبی دا استقبال کر رہیاں نے اس تو زیادہ خوشی دا دن کیڑا ہو سکتا ہے کہ آج سارے انساناں دا سردار سونا مدینے آ گیا ہے اینا میرے پیغمبر سونے دا استقبال کرن والیاں دے اندر جتھے ہور کئی مسلمان نے اتھے میرے سونے نبی دا اے پروانہ ثابت ابن قیس بھی اونا لوگاں دے اندر ہے جنہ میرے سونے نبی دا استقبال کیتا ہے اللہ اکبر کبیرہ میرے پیغمبر سونے جدو مدینے تشریف لے آئے ثابت ابن قیس نو میرے سونے نبی دی صحبت ملی میرے پیغمبر نے پھر ثابت ابن قیس نال پیار کنہ کیتا ہے محبتاں کنیاں کیتیاں نے میرے پیغمبر سونے نے اپنے اس صحابی نو خطیب رسول دا لقب دے دیتا ہے اللہ اکبر کسے خطیب دی خطابت نو سن کے انہوں اگر وہ قرآن دی تلاوت زیادہ کردا ہے انہوں لقب کاری قرآن دا ملے پھر وہ اگر قرآن دے ترجمے تے قرآن دی تفسیر تے مہارت رکھدا ہے اس نو شیخ القرآن دا لقب ملے کوئی حدیث دا مطالعہ زیادہ رکھدا ہے اس نو لقب شیخ الحدیث دا ملے لقب دین والا بھی کوئی مولوی کوئی علامہ ہووے کوئی فقیہ ہووے میں صدقے جاں ثابت ابن قیس دی عظمت تو ثابت بن قیس دی شان تو انہوں خطیب رسول دا لقب دیتا ہے تے آپ سونے رسول نے دیتا ہے صلی اللہ ایک دفعہ بنو تمیم قبیلے دے کچھ لوگ میرے پیغمبر سونے دی خدمت دے اندر آئے اور آ کے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو حجریاں تو باہر کھڑے ہو کے آواز دیتی اجے مسلمان نہیں ہوئے حجریاں تو میرے پیغمبر دے حجریاں دے باہر کھڑے ہو کے کی کہنے نے یا محمد اخرج علینا اے محمد ذرا باہر آویں اے محمد ذرا میرے پیغمبر سونے نو یہ گل اچھی دے نہ لگی کیونکہ حجریاں تو باہر کھلو کے آوازاں اچھی اچھی دینا ہے تے جاہلاں دا کم ہوندا ہے اللہ نے کی حکم دیتا ہے سانو جدو کسی دے گھر جاؤ باہر کھلو کے 3 بار آکھو السلام تے جے نہیں علماء نے گنجائش کٹ لئیے دروازہ کھڑکا لو بیل بجا لو لیکن ایک ہی طریقہ ہے
کسی دے گھر بہ کے گھر دے باہر کھلو کے تے آوازاں دینیاں، گھر دے باہروں ہی اندروں مالک مکان نو آوازاں پئیاں دینیاں، اے فلانیاں، یہ گل اللہ نو تے اللہ دے رسول نو پسند نہیں۔ اللہ اکبر۔ یہ میرے پیغمبر نے انہاں دا رویہ دیکھیا، آپ گھروں باہر تشریف لے تے آئے، لیکن نہ چاندیاں ہویاں پہلے سن لو کہ جیڑے میرے پیغمبر سونے دے حجریاں تو باہر کھلو کے میرے پیغمبر نو اس انداز نال یا محمد کہہ کے بلاندے نے، اللہ نے انہاں دے بارے حکم کی نازل کیتا ہے قرآن کریم دے اندر؟ فرمایا ان الذین یغضون اصواتهم ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون۔ بے شک وہ لوگ جڑے تینوں آوازاں دیندے نے حجریاں دے باہر کھلو کے، قرآن دی آیت جے میں اپنے کولوں نہیں بنائی، سپارہ 26 ہے، سورت دا نام سورت الحجرات ہے، اور سورت الحجرات دی چوتھی آیت ہے، کنویں یاد رکھیا کرو، اور اس نیت یاد رکھیا کرو کہ توفیق اللہ دے تے خود مطالعہ کریا کرو، پڑھیا کرو اور تحقیق کریا کرو کہ جو میں مسئلہ بیان کرنا او دے اندر سچائی کتنی ہے، اور نعوذ باللہ کیا اس مسئلے دے اندر کسی قسم دا کوئی تعصب نظر تے نہیں آ رہا؟ ویسے تو میں تانوں کہنا بھی ہاں، اور اللہ دا احسان بھی ہے کہ میں متعصب قسم دا بندہ نہیں، میرے دل دے اندر کسے دا کینہ نہیں، کسے دی کدورت نہیں، لیکن اگر پڑھو گے سونے تے سہاگا ہو جائے گا، اللہ ہدایت دی توفیق عطا فرما دے دے۔ فرمایا ان الذین ینادونک من وراء الحجرات، اے میرے پیغمبر جڑے تینوں حجریاں دے باہر کھلو کے واجہ مار دینے، اکثرہم لا یعقلون۔ اے میرے پیغمبر سونیا انہاں وچوں اکثر لوکی بے عقل نے، کی نے؟ اللہ اکبر، اللہ سمجھن دی توفیق عطا فرمائے۔ تو میرے پیغمبر سونے بار تشریف لے آئے تھے، بنو تمیم دے ایک سردار نے کیا، اے محمد صلی اللہ علیہ وسلم، اسی تواڈے نال مقابلہ کرن واسطے آئے ہاں، کوئی ارادہ ہے کہ تواڈے نال اسی ٹیبل ٹاک کرنا چاہنے ہاں، کوئی گفتگو کرنا چاہنے ہاں، انج سمجھو کوئی تقریری مقابلہ کرنا چاہنے ہاں، اسی تواڈے اسلام دے رد وچ کچھ دلائل دینے ہاں، تسی اپنے اسلام دے حق وچ کچھ دلائل دیو۔ اللہ اکبر۔ اس بنو تمیم دے گروہ دے وچوں ایک بندہ اٹھیا، اس دا نام حاجب بن عطار ہے، انہیں اٹھ کے تقریر کیتی، خطاب کیتا، اسلام دے جو بارے انہوں جو شکوک سن، جو شبہات سن، انہیں وہ پیش کیتے۔ جدو یہ تقریر ختم ہو گئی، میرے پیغمبر سونے نے فرمایا تہاڈا خطیب بولدا تے بڑا سونا ہے، انہوں خطابت دا فن تے بڑا ہے۔ لو کافر خطیب ہے تے میرے سونے نبی تعریف کر دینے پہ، کافر ہے اچھا خطیب دا معنی کوئی یہ نہیں کہ ضروری انہیں قرآن ہی حفظ کیتا ہوئے، خطیب دا معنی ہوتا ہے مخاطب کرن والا۔ کی معنی ہوتا ہے؟ وہ کوئی بھی ہو سکتا ہے۔ اللہ اکبر۔ تو میرے پیغمبر سونے نے فرمایا بھی بڑا سونا تہاڈا قادر الکلام خطیب ہے، بڑا فن ہے دے کول خطابت دا۔ یہ پھولن لگے تھوڑا جا ویکھیا ہی نا پھر محمد صلی اللہ علیہ وسلم ہے نا پھر ساڈا خطیب۔ میرے پیغمبر سونے نے فرمایا ثابت ابن قیس میرے پروانیاں ذرا تو اٹھ تے اپنی خطابت دے جوہر تو بھی وخا۔
اللہ اکبر۔ ثابت ابن قیس نو میرے پیغمبر سونے نے اٹھایا ہے، ثابت ابن قیس نے انہاں دے سامنے خطبہ شروع کیتا ہے۔ حدیث دے اندر آندا ہے حضرت ثابت دی خطابت دے اندر روب اینا سی، حضرت ثابت دے خطبے دے اندر دبدبا اینا سی، آواز اینی بلند سی۔ ادھروں ثابت دا خطبہ ختم ہویا ہے، ادھروں بنو تمیم دے سارے لوکاں نے اسلام قبول کر لیا ہے۔ میرے پیغمبر سونے نے انہوں لقب دے دیتا ہے خطیب رسول، رسول دا مقرر کیتا ہویا خطیب، رسول دا مقرر کیتا ہویا شان والا ہے نا یہ خطیب، سارے خطیباں وچوں شان والا ہے۔ اور دنیا دے بڑے تو بڑے ابو الکلام، بڑے تو بڑے خطیب دی میں خطابت اور کئیاں گھنٹیاں دی تقریر ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ دے ایک جملے تو قربان کر دیا کہ جنہ نے بنو تمیم دے دل تے اثر کیتا تے وہ سارے دے سارے مسلمان ہو گئے۔ ایک کون ثابت بن قیس ہے رضی اللہ تعالی عنہ؟ قرآن کریم دی ایک آیت میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات تے نازل ہوئی۔ ایک خطبے دے اندر میں آیت تلاوت کیتی ہے، سورت الحجرات 26واں پارہ آیت نمبر 2 ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اللہ فرماندے نے ایمان والیو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، اپنی آوازاں نو سونے نبی دی آواز تو بلند نہ کریا کرو، ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض، جویں آپس وچ ایک دوجے نو آوازاں دیندے ہو، اوے شانیاں، اوے مانیاں، اوے جانیاں، اوے فانیاں، انج کر کے میرے سونے نبی نو آوازاں نہ دیا کرو۔ ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ میرے نبی سونے دی آواز نالوں اپنی آواز بلند کرن دی وجہ تو اور جویں آپس وچ ایک دوجے نو بلاندے ہو، میرے نبی سونے نو انج بلان دی وجہ تو کتے ایسا نہ ہووے تواڈے سارے دے سارے اعمال تباہ ہو جان تے تانوں پتہ ہی نہ لگے۔ اللہ اکبر۔ ہن ایت پئی حضرت ثابت دی کناں چ، حضرت ثابت ابن قیس رضی اللہ تعالی، یاد رکھیا کرو صحابی دا نام کم از کم کو جیاں نو دسن جوگے تے بنو۔ اج کی موضوع سن کے آئے ہیں جی، تے کی دسنا ہے؟ وہ صحابی دی شان سن کے آئے ہیں جنہ دا نام ہے ثابت ابن قیس رضی اللہ تعالی عنہ۔ انہاں دے کناں دے اندر آواز پئی، اے آیت سنی، پریشان ہو گئے۔ کیوں پریشان ہوئے نے؟ میری آواز تے اللہ دے رسول نالو بلندے پر جان کے نہیں، اللہ والوں ہی انجے، جان کے نہیں، اللہ والوں ہی انجے۔ آواز بڑی بھاری ہے لیکن احتساب نفس کا جذبہ کنا ہے۔ آ ویکھو ایک ایسا کام ہو رہا ہے کہ جنہوں اللہ دا اے ولی، اللہ دے نبی دا اے صحابی سمجھ رہا ہے کہ میرے کو ایسا کام ہو رہا ہے کہ جیڑا گناہ ہے حالانکہ وہ گناہ نہیں، پھر بھی اپنے آپ نو چنجوڑن دا احتساب نفس دا اس ثابت دے اندر جذبہ کتنا ہے۔ اسی ہر گناہ کرنے ہاں، جان بوجھ کے کرنے ہاں، پر اپنے آپ نو چنجوڑن دا کدے خیال ساڑھے دل وچ آیا ہی نہیں۔
اس صحابی دا گمان ہے کہ شاید میں گناہ کر رہا، حالانکہ گناہ کیونکہ قدرتی طور تے انجے جان کے تے نہیں نا۔ اللہ اکبر، ایک مطلب نبینا بندہ جو کسے جو ٹکر مار دیندہ ہے تے ہن او دی اپنی غلطی تے نہیں، اللہ والوں ہی انجے کو بندہ آکھے لے تینوں ویکھنا تے چاہیے، وہ ویکھے کیویں، دھیان کیویں کرے، اے اللہ والوں او دے کول ہو گیا ہے۔ اللہ اکبر۔ اسی طرح حضرت ثابت رضی اللہ تعالی عنہ اللہ والوں انجے کہ آواز بڑی بلند ہے، ہولی بھی بول دینے، بولنا چاہتے نے ہولی لیکن ہولی بولیا نہیں جاندا، بڑی بلند آواز نال انہاں دی آواز نکل دی ہے۔ اللہ اکبر۔ ہن اس وجہ تو اے اللہ دا ولی سونے نبی دا پروانہ آپ دا جانثار پریشان ہے، اور پریشانی کنی زیادہ ہے۔ قرآن دی یہ ایت سنی کہ سونے نبی نالوں اونچی بولن دی وجہ تو تواڈے اعمال کتے ضائع نہ ہو جان۔ اے صحابی رسول اٹھے ہے، اپنے گھر وچ چلے گئے نے، گھر دا دروازہ بند کر لیا ہے تے روئی آوندے نے تے فرماندے نے آنا من اہل النار، اوے میرے گھر والیو میں تے جہنمی ہو گیا، آنا من اہل النار، میں دے دوزخی ہو گیا۔ میری آواز تے سونے نبی نالوں کنی واراں بلند ہوئی ہوئے گی، میں سونے نبی تو کنی واراں اچھی بولیا ہوواں گا، کنی واراں سونے دیاں میرے کولو گستاخیاں ہویاں ہون گیاں۔ اللہ اکبر کبیرہ۔ روئی آوندے نے، رٹ لائی آوندے نے، آنا من اہل النار، اوے لوگوں میں دوزخی ہو گیا۔ اللہ اکبر کبیرہ۔ ایک دن گزریا، دو دن گزرے، میرے نبی سونے نے ویکھیا سارے میرے نمازی نظر آوندے نے، سارے میرے مقتدی نظر آوندے نے، سارے میرے صحابہ نظر آوندے نے، پر ثابت بن قیس نظر نہیں آوندا۔ میرے پیغمبر سونے نے ایک صحابی نو بلایا ہے، فرمایا ہے پتہ کرنا میرا ثابت کدے بیمار تے نہیں ہو گیا، کنے دن ہو گئے نے مسجد دے اندر نہیں آیا۔ اللہ اکبر کبیرہ۔ ایک صحابی ہے، انہاں دا نام حضرت سعد ہے، کہندے نے یا رسول اللہ میں ثابت دا گوانڈی ہاں، میں ثابت دا ہمسایا ہاں، جے بیمار ہوندا تے مینوں تے ضرور پتہ لگ جاندا، پر میرے علم دے اندر نہیں کہ ثابت بن قیس بیمار ہے۔ میرے پیغمبر سونے نے صحابی نو بھیجیا، وہ جانا پتہ دے کر کے آ، ثابت کیوں نہیں آوندا۔ اللہ اکبر کبیرہ۔ انہیں جا کے میرے سونے نبی دے حکم تے ثابت دے گھر دا دروازہ کھٹکھٹایا ہے، بیوی نے دروازہ کھولیا ہے، اے اللہ والا پوچھدا ہے صاحب ثابت بن قیس کتھے وے، مسجد دے اندر کیوں نہیں آوندا؟ تے بیوی نے اندر کمرے دا دروازہ کھولیا ہے جدے وچ ثابت ابن قیس بیٹھے رو رہے نے، کہندی اے وے ثابت پیاریا وے تیریاں قسمتاں جاگ پیاں نے، وے تینوں سونا پیر یاد کر رہا ہے، سونا نبی تینوں بلا رہا ہے، سونا نبی پوچھ رہا ہے کہ تو کیوں نہیں مسجد دے اندر آوندا؟ ثابت اوہی گل کہندے نے، آنا من اہل النار، میں تے جہنمی ہو گیا۔ میری آواز سونے نبی نالوں اچھی ہے، کنی وارا میں سونے دے سامنے اچھا بولیا ہوواں گا، میرے وس وچ نہیں، پر مینوں لگدا ہے میرے عمل سارے ضائع ہو گئے نے۔ مینوں انج لگدا ہے جویں قرآن دی یہ ایت میرے بارے ہی نازل ہوئی ہے۔ بیوی باہر آئی ہے، میرے سونے نبی دے بھیجے ہوئے صحابی نوں پیغام دیندی ہے، وے اللہ والیا
साबत तां बाहर नहीं आउंदा। ए कुरान दी आयत आई है, इस आयत नूं सुन के वो परेशान है, अपने वाल गौर कर रहा है कि सोने नबी तो उच्ची बोलन दी वजह तो किते मैं जहन्नमी ना हो गया होवां, किते मेरे अमाल बर्बाद ना हो गए होण। ओ ते रोई आउंदा है, ओ ते परेशान हालत दे अंदर बैठा होया है। मेरे पैगंबर सोने दा सहाबी मेरे नबी दी खिदमत दे अंदर आया है, आके मेरे सोने नबी नू सारी गल सुनाई है। एक रवायत चाहुंदा है मेरे सोने नबी ने उस सहाबी नू वापस कलिया, जा जा के साबत नू मेरा पैगाम दे दे। एक रवायत चाहुंदा है मेरे सोने नबी साबत दी इस परेशानी नू सुन के साबत दे घर आप तशरीफ ले गए। अल्लाह अकबर। मैं जाके देखा क्यों परेशान है मेरा साबत। मेरे सोने नबी तशरीफ ले आए, आके देखा साबत रो रहा है, दरवाज़ा बंद करके बैठे हुए ने। मेरे पैगंबर सोने ने हत्थां तो पकड़िया, साबत नूं उठाया, सीने नाल लाया। मेरे साबत की गल है? फरमांदे ने अल्लाह दे रसूल आना मिन अहलिन नार, आना मिन अहलिन नार, आना मिन नार, मैं जहन्नमी हो गया। मेरे सोने नबी ने सीने नाल लाया ते फरमाया ऐ साबत सोनिया अंत मिन अहलिल जन्ना, तू कहीं ना है मैं जहन्नमिया ते मैं रब दा नबी, ओ नबी के जिदी जुबान अपनी मर्जी नाल हिलदी नहीं, जिदे मुँह अपनी मर्जी नाल गल नहीं निकलदी, रब दी मर्जी नाल बोलन वाला नबी कह रहा सोनिया तू जन्नती है। अल्लाह अकबर। अच्छा तुहाडा इस चीज़ ते ईमान है कि कुरान दी हर आयत क़यामत तक वास्ते वे, क़यामत तक दे मुसलमानां वास्ते। कुरान दी कोई आयत ऐसी नहीं जिहदे विच उन्हां लोकां दी रहनुमाई होवे पर साडी ना होवे। क़यामत तक आउण वाले हर फर्दो बशर वास्ते कुरान रहनुमा है। तुहाडा इस चीज़ ते ईमान है? तो फिर मैनू ये दसो कि ये जिहड़ी कुरान की आयत कहिंदी है कि सोने पैगंबर की आवाज़ नालों अपनी आवाज़ उच्ची ना करया जे, ये तो सारे ही मानने कि सोने नबी की आवाज़ इस वेले साडे विच मौजूद। चलो ये गल वखरी है, मैं इस मौजू ते बहस नहीं करता। कईयां दा अकीदा है कि सोने पैगंबर जिंदा ने, फौत नहीं होए, सिर्फ पर्दा फरमाया। चलो पर्दा ही अगर फरमाया, मिसाल के तौर पर पर्दा ही अगर फरमाया, पर इस मसले विच ते किसी का इख्तिलाफ नहीं कि सोने पैगंबर की आवाज़ असां नहीं सुनी। इस वक्त सोने की आवाज़ साडे विच मौजूद, ते कुरान क़यामत तक वास्ते रहनुमा है। तो फिर साडे वास्ते इस आयत का मतलब की है कि सोने नबी की आवाज़ नालों अपनी आवाज़ नूं उच्चा ना करो। सवाल पैदा हुंदा है कि नहीं? या अय्युहल्लज़ीना आमनू जो आ गया शुरू में, तो असी भी विच आ गए ना इंशाअल्लाह। तो साढ़े वास्ते इस ऐत का माना की होया कि सोने पैगंबर की आवाज़ तो अपनी आवाज़ उच्ची ना करया जे। साढ़े वास्ते माना ये वे कि तुहाडे जिंदगी दे किसी मामले अंदर इबादात होण, मुआमलात होण, तिजारत होवे, किसी भी मामले अंदर सोने नबी दा फरमान तुहाडे सामने आ जाए तो किसी दे फरमान नूं फरमाने नबवी दे मुकाबले विच तरजीह ना दे आ जे। ये जे साढ़े वास्ते माना कि जिमें उन्हां वास्ते ज़रूरी सी कि सोने नबी तो नीवियां बोलना है, इवें तुहाडे वास्ते ज़रूरी है कि सोने नबी दे फरमान तो सारियां दे फरमानां नूं नीवियां समझना है। आप दे फरमान या किसी दा फरमान
کسے دا فرمان ایسا نہیں کہ جدے تے عمل کر کے اسی جنت چلے جائیے. اے دنیا دے انسانہ دے اندر اگر شرف حاصل ہے میرے پیغمبر نو حاصل ہے کہ جدے فرمان تے عمل کریے نالے دنیا بھی بنائیے نالے جنت دے وارث بھی بن جائیے. اور میں تے دعوت دینا ہونا اور دیندہ رہاں گا, درد مندی نال عرض کرانگا, آج زانا اپیل کرانگا دوستاں اگے. چھڈ پران جگ سارا تے اس دے رجال نو, چھڈ پران جگ سارا تے اس دے رجال نو, جے رب نو مناونی پھڑ آمنا دے لال نو. چھڈ پران جگ سارا تے اس دے رجال نو. اللہ استاد محترم سید شاہ نواز احمد طائب حافظہ اللہ انہاں دی عمر وچ برکت فرمائے. اے لفظ انہاں دے نے جڑے میں پڑھ رہا. اللہ اکبر, محبت گجے ہوئے اور انسانی درد پریا ہویا انہاں لفظاں دے اندر. فرماندے نے چھڈ پران جگ سارا تے اس دے رجال نو, جے رب نو مناونی پھڑ آمنا دے لال نو. اوے کیڑا تینوں عیب سونے وچ دس آیا اے, کیڑا تینوں عیب سونے وچ دس آیا اے. اوے پٹا تقلید والا کانوں گل پایا اے, کیڑا تینوں عیب سونے وچ دس آیا اے. اوے پٹا تقلید والا کانوں گل پایا اے. اوے چھڈ ہن سجنا اس گھٹیا خیال نو, چھڈ ہن سجنا اس گھٹیا خیال نو, جے رب نو مناونی پھڑ آمنا دے لال نو. اللہ اکبر. دنیا وچ پیر کوئی نہیں, لوکو ساڈے پیر جیا, جگ وچ پیر کوئی نہیں ساڈے اس پیر جیا. اوے کوئی راہبر نہیں جے لوکو بدر منیر جیا. اوے پہنچ کوئی سکدا نہیں اونا دے کمال نو, پہنچ کوئی سکدا نہیں اونا دے کمال نو, جے رب نو مناونی پھڑ آمنا دے لال نو. چھڈ پران جگ سارا, چھڈ پران چھڈ دے ساریاں نو. اللہ دی قسم سونے نو چھڈیا گزارا کوئی نہیں جے ہونا. وہ چھڈ پران جگ سارا تے اس دے رجال نو, جے رب نو مناونی پھڑ آمنا دے لال نو. اللہ ساریاں فرمانا تو سونے نبی دے فرمان نو مقدم سمجھن دی توفیق عطا فرمائے. امامہ دی امامت بالکل بجا, امامہ دی امامت دے اندر کوئی شک نہیں. میں امامہ دی امامت دا قائل, اونا دی عظمت دا قائل امام ابو حنیفہ, امام احمد بن حنبل, امام شافعی اور امام مالک بن انس, میں انہاں سارے دی عزت دا قائل اور انہاں دی عظمت دا, انہاں دی بلندی درجات دا قائل ہاں. لیکن دعوت اس امام دی دینا جیڑا انہاں امامہ دا بھی امام ہے. اللہ توفیق عطا فرمائے. اے میرے ثابت سونیا, میں اللہ دا نبی ہو کے کہنا تو جنتی ہے. تو کی ہے
اے ثابت تو جنتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک اور شرف اللہ ذوالجلال والاکرام دی طرفوں اللہ دے نبی نے عطا فرمایا ہے۔ اے ثابت بن قیس سونیاں، تو صرف جنتی نہیں بلکہ تو شہید فی سبیل اللہ ہے۔ تو اللہ دے راہ وچ شہید ہویں گا، تینوں شہادت دی موت آوے گی۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ثابت بن قیس نے جنگ بدر تو علاوہ میرے پیغمبر جنیاں جنگاں دے اندر شریک ہوئے نے، ساریاں جنگاں حضرت ثابت نے میرے سونے نبی نال لڑیاں۔ معلوم ہوندہ ہے حضرت ثابت بن قیس مجاہد بھی نے، کی نے ساریاں جنگاں میں لڑے نے، کفار نال مقابلہ کیتا ہے، جہاد واسطے نکلے نے، اور مجاہد فی سبیل اللہ نے جنہاں دے بارے رب اعلان کرتا ہے، فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدن علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفا بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذالک هو الفوز العظیم۔ اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین، بے شک مومناں نال اللہ نے سودا کر لیا ہے۔ سودا مومناں نال تے کیتا کنے میں؟ وہ کنی شان والے لوگ ہون گے کہ اللہ جنہاں کولوں خریدار بنیا ہویا ہے، اللہ ذوالجلال گاہک بنیا ہے۔ اللہ کی کادا لین دین کرنا ہے، لینا کی یا تے عطا کی کرنا ہی۔ فرمایا اموالہم انفسہم و اموالہم، مینوں اپنیاں جاناں دے دیو، مینوں میرے مال دے دیو۔ اپنیاں جاناں بھی تے اپنے مال بھی مینوں دے دیو۔ اللہ عطا بھی تو ہی کیتے نے، مانگ بھی تو رہے ہیں، ساڑی سمجھ اچھ گل نہیں آ رہی۔ اچھا پھر جدو خریداری ہوئے تے کچھ نال دیتا بدلے وچ دیتا بھی جاندہ ہے نا، یا اللہ جانا تو لے لیاں، مال تو لے لے، اللہ ہن عطا کی کرنا ہے۔ فرمایا بے ان لہم الجنہ، بے ان لہم الجنہ، تواڈیاں جانا تے تواڈے مال میرے تے میرا سجیا سجایا جنت تواڈا۔ مال میرے راہ وچ خرچ کر دیو، جانا میری راہ وچ قربان کر دیو۔ بے ان لہم الجنہ، تے جنت اللہ کہندا ہے میں تواڈے نامے الاٹ کر دیاں گا۔ کی کرنا ہے او دے واسطے؟ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون، اللہ دے راہ وچ جہاد کرنا ہے، لڑنا ہے۔ یقتلون و یقتلون، کافرانو قتل کرنا بھی ہے تے آپ اللہ دی راہ وچ قتل ہونا بھی ہے، جانا دینیاں نے تے جنت لینی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ مجاہد دا شان کیا ہے؟ مجاہد اللہ دے راہ وچ نکلدا ہے، جس گھوڑے تے پیندا ہے اللہ ذوالجلال والاکرام نو گھوڑے نے پسند نے، اس گھوڑے دے پیران دی، اس پیران دے کھران دی، اس کھران نو لگی ہوئی خاک جیڑی اڈ اڈ کے مجاہد دی داڑھی وچ پیندی ہے، جیڑا کٹا اڈ اڈ کے مجاہد دے سر وچ پیندا ہے، اللہ اس مٹی دے ذریاں دی قسم اٹھاندا ہے۔ اللہ اکبر۔ اونا گھوڑیاں دی اللہ ذوالجلال والاکرام قسم اٹھاندا ہے۔ والعادیات ضبحا،
فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا ان الانسان لربه لکنود وانه على ذلك لشهید وانه لحب الخیر لشدید افلا یعلم اذا بعثر ما فی القبور وحصل ما فی الصدور ان ربهم بهم یومئذ لخبیر۔ اللہ اکبر، اس شان ہے مجاہد دا۔ تو حضرت ثابت ابن قیس رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دے مجاہد صحابی نے سن 12 ہجری دے اندر یعنی 11 دے اندر میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دنیا تو رحلت ہوئی، آپ دی وفات پاک ربیع الاول دے مہینے سن 11 ہجری دے اندر ہوئی۔ اس تو بعد حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت آیا۔ سن 12 ہجری دے اندر مسیلمہ کذاب دے نال ایک جنگ لڑی گئی جس دا نام جنگ یمامہ ہے۔ کی نام ہے؟ جنگ یمامہ۔ میرے پیغمبر سونے دے دنیا تشریف لے جاندیاں سار مدینے دے اندر کچھ فتنیاں نے سر اٹھایا۔ ایڈی مبارک ہستی جیڑی دنیا تے سب تو زیادہ برکت والی ہستی ہے، جدو او دنیا تو چلی جائے تو پھر فتنے تے اٹھنے نے نا، کچھ بے برکتی تے پینی ہے نا۔ تو میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تو تشریف لے گئے، چند فتنے اٹھے جنہ وچوں پہلے نمبر تے مانعین زکوٰۃ دا فتنہ، یعنی کچھ لوگاں نے زکوٰۃ دین تو انکار کر دیتا قرآن تو دلیل پکڑ کے کہ اللہ دے نبی نو اللہ نے حکم دیتا ہے خذ من اموالہم صدقۃ، اے میرے پیغمبر صدقے دا مال انہاں کولو تسی لیا کرو، خذ سونیا تو لیا کر، لہذا جنہوں اللہ نے کہا تو لیا کر او سونا تے ہن دنیا تو تشریف لے گیا ہے، لہذا ابو بکر ہن او نہیں تے اساں ہن زکوٰۃ نہیں دینی۔ ایک فتنہ اے ہے مانعین زکوٰۃ دا، حضرت ابو بکر نے اعلان کیتا اور ویکھو کام کیسا الٹ ہویا ہے، برعکس کام ہویا ہے۔ حضرت عمر جو ایڈے سخت نے، ابو بکر جو اینے نرم دل نے، پر ہویا کی ہے عمر آ کے کہندا ہے ابو بکر یار نہیں جو زکوٰۃ دیندے چھڈ پراں کی لڑنا ہی ہے، جے اللہ دے پیغمبر سونے تازہ تازہ سانو جدائی دے کے تشریف لے کے گئے نے، کی فتنہ فساد برپا کرنا ہے، ابو بکر چھڈ پراں۔ وہ عمر نرم ہو گیا ہے۔ ابو بکر کی آندے نے عمر اسلام تو پہلاں تے بڑا تو بہادر ہوندا سیں تے اسلام میں چاہ کے بزدل کدوں دا ہو گیا ہے؟ اے عمر اسلام دے اندر آ کے بزدل کدوں دا ہو گیا ہے؟ اللہ دے پیغمبر سونے نو جو زکوٰۃ دے اندر اونٹ دی رسی بھی دیندے سن، اگر مینوں او ایک رسی بھی نہیں دین گے میں پھر بھی انہاں دے خلاف جہاد کراں۔ اور دوسرا فتنہ یہ ہے کہ میرے پیغمبر سونے دی تشریف آوری تو فوراً بعد ایک بندے نے نبوت دا دعویٰ کر دیتا جس دا نام مسیلمہ ہے۔ مسیلمہ کذاب، بولو مسیلمہ، او دے کذاب ہونے کوئی شک نہیں، کیونکہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے تو بعد نبوت دا دعویٰ کرن والے 3 بندے آن گے۔ کنے؟ اور جنہ وچ ایک قادیان دی کھچ بھی ہے، مرزا غلام احمد، اپنا نام غلام احمد ہے، احمد میرے سونے نبی دا نام، تے غلام احمد اے کہ میں احمد دا غلام ہاں، تے غلام بنن دی بجائے آپ نبی بن بیٹھے۔ اللہ اکبر کبیرہ۔
مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ دے بارے علماء گل بیان کرتے ہیں اور مینو بڑی پسند ہے. مرزے غلام احمد نال انہاں دا مناظرہ ہویا تے مرزا کہن لگا میرا تے نا قرآن وچ آوندا ہے. حضرت شیخ امرتسری رحمت اللہ علیہ فرمان لگے وہ کیویں؟ یاتی من بعد اسمہ احمد، یاتی من بعد اسمہ احمد. لو جی غلام نالو ہٹا دئیے تے احمد میرا ہی نہ آئے نا. مولانا فرماندے نے پھر میرا نام ثناء اللہ ہے تے جے ثناء ہٹا دئیے تے باقی کی بچیا؟ بولو. فرماندے نے تیرا نام غلام ہٹان نال احمد بن جاندا ہے تے میرا نام ثناء ہٹان نال اللہ بن جاندا ہے. فرماندے نے میں تینوں نبی بنایا ہی نہیں، تو کہدا نبی؟ جی اللہ اکبر. تو فرمایا 30 بندے میرے تو بعد آؤن گے جیڑے نبوت دا دعویٰ کرن گے، اور نال ہی فرما دیتا سلاسونا دجالونا کذابونا. او 30 دے 30 بندے جھوٹے ہون گے، دھوکھے باز ہون گے. لہذا مسیلمہ کذاب ہے. بولو مسیلمہ. اسود انسی نے نبوت دا دعویٰ کیتا، او بھی بول دے کیوں نہیں یار؟ سونے نبی دی تو آخری میرے نبی دی ختم نبوت دے تو ایمان کوئی نہیں. بولو جن نبوت دا دعویٰ کیتا ہے وہ کذاب ہے نا. اسی طرح اے قادیانی غلام احمد بھی کذاب ہے. اللہ اکبر. تو مسیلمہ دے نال سن 12 ہجری دے اندر جنگ ہوئی جس کا نام جنگ یمامہ ہے. ابو بکر صدیق دے دور دے اندر اس جنگ دے اندر جو صحابہ کرام شہید ہوئے، سیرت نگار لکھ دینے 6000 صحابی اس جنگ شہید ہویا ہے. کنا؟ 6000 صحابی اس جنگ یمامہ دے اندر شہید ہویا ہے. اور جننے صحابہ شہید ہوئے نے زیادہ حافظ قرآن سن. کی سن؟ یہ جنگ یمامہ تو بعد حضرت ابو بکر صدیق نو خیال آیا تے قرآن جمع کرنا شروع کیتا ہے کہ حافظ تے ساڈے کول اٹھتے جاندے نے تے کتے قرآن نعوذ باللہ ساڈے ہتھوں ضائع نہ ہو جائے، نکل نہ جائے ساڈے ہتھوں. پھر قرآن نو جمع کرنا شروع کیتا. اللہ اکبر. تو ان صحابہ دے اندر جو جنگ یمامہ دے اندر شہید ہوئے، ان شہید ہون والیاں وچوں حضرت ثابت ابن قیس نے رضی اللہ تعالی عنہ جو جنگ یمامہ دے اندر شہید ہوئے، جنہاں نو میرے پیغمبر سونے نے زندگی دے اندر ہی شہادت دی بھی بشارت سنا دیتی، جنہاں نو زندگی دے اندر ہی میرے پیغمبر نے جنت دی بھی بشارت سنا دیتی. اللہ ذوالجلال والاکرام دی بارگاہ دے اندر میری دعا ہے اللہ سانو انہاں لوکاں دی تعلیمات تے عمل کرن دی توفیق عطا فرمائے انشاءاللہ الرحمن. جس طرح اج حضرت ثابت ابن قیس رضی اللہ تعالی عنہ دا شان بیان کیتا ہے، آئندہ خطبہ جمعہ دے اندر انشاءاللہ کسے خاتون صحابیہ دی شان بیان کران انشاءاللہ. کسے اجے میں مقرر نہیں کیتا کہ کنہ دی شان سنانی ہے، لیکن کسے بھی میرے پیغمبر سونے دی خاتون صحابیہ دی شان انشاءاللہ آئندہ جمعے دے اندر تواڈے سامنے بیان کیتی جائے گی. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.